دہاڑ پہلے یوم پاکستان منایا گیا ہے، یوم پاکستان دی پریڈ ہوئی ہے۔ 1940 دے اندر 23 مارچ نو ایک قرارداد پیش کیتی گئی ہے کہ مسلمانہ دا ایک ملک ہوئے، اسلام دے نا تے وہ ملک بنایا ونجے اور اتنے مسلمانہ نو دین دے اتے چلن دی پوری آزادی ہوئے، اسلام دے قانون ہون۔ اس قرارداد نو پیش کیتا گیا 23 مارچ 1940 دے اندر۔ وقت اسے قرارداد دی بنیاد تے کوششاں ہوئیاں اور 7 سال دی محنت تو بعد 1947 دے اندر اسلام دی بنیاد تے پاکستان نا دا اے ملک بنایا گیا۔ اسے قرارداد نو یاد کرنے ہویاں، اسے قرارداد دے حوالے نال ہر سال 23 مارچ نو جتنے بھی عسکری ادارے ہیں ملک دے انہاں دی پریڈ ہوندی ہے، اپنے طاقت دکھائی ویندی ہے، اسلحے دی نمائش ہوندی ہے۔ ایک پاکستانی نو اے چیزاں دیکھ کے اس دا دل خوش ہوندا ہے کہ دیکھو اسلام دے نا تے جڑا ملک بنا ہے اور او وقت بھی ہے کہ کیسے اوکھے حالات ہیں اور آج اتنی سارے کول طاقت آ گئی ہے کہ سب تو پہلی طاقت تا اللہ دی ہے کہ اللہ دی مدد اور نصرت اسا مسلمانہ دے نال ہے، جو اللہ دی مدد نہ ہوئے تا کچھ بھی کوئی نہیں۔ اور اللہ دی مدد تو بعد دنیاوی اور ظاہری اعتبار نال اسارے کول اتنی طاقت بھی آ گئی ہے کہ اسارے ملک دا کوئی بھی دشمن ہوئے اس نو جواب دیون دی طاقت موجود ہے، مقابلہ کرن دی طاقت موجود ہے۔ ہر پاکستان دے اندر رہن والا مخلص انسان اور مسلمان اس چیز نو دیکھ کے خوش ہوندا ہے۔ لیکن یہ ساریاں چیزاں تو بعد جیڑی چیز دا سارے نال ایک تقاضا ہے او اے ہے کہ اساں جس مقصد واسطے اے ملک حاصل کیتا ہے کیا او مقصد اساں پورا کیتا ہے؟ اے ملک حاصل کیتا گیا ہے اسلام دی بنیاد تے کہ اے ملک اسلام دے واسطے بنایا ویندا پے، ایتھے نظام بھی ہو سی اسلام دا، قانون بھی ہو سی تا اسلام دا۔ اور آج یہ ساری بدنصیبی ہے کہ اتنا عرصہ گزرن تو بعد بھی اساں اپنے اس پیارے ملک دے اندر اسلام دا قانون نافذ نہ کر سکے۔ اسلام دے قانون تو اساڈا اے ملک محروم ہے، یہ ساری کمزوری ہے۔ جیلے بندہ اے دے حالات اور اے دی چیزاں دیکھدا ہے، سورۃ التوبہ سورۃ الانفال 9واں سپارہ اس دی آیات ذہن دے اندر آوینیاں ہیں۔ غزوہ بدر دے موقع تے اللہ پاک نے او آیات نازل فرمائیاں ہن صحابہ کرام نو مخاطب کر کے، لیکن بین ہی انہاں آیات نو بندہ دیکھے تو او آیات بالکل آج دے دور دے اندر اسادے ہوتے بھی صادق آنیاں پئیاں ہیں۔ انہاں آیات دے اندر اللہ پاک نے صحابہ کرام دے تے اپنا ایک احسان ذکر فرمایا اور نال صحابہ کرام نو ایک حکم جاری فرمایا۔ چنانچہ اللہ پاک نے بیان فرمایا سورۃ الانفال دے اندر وَاذْكُرُوا إِذْ أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضْعَفُونَ فِي الْأَرْضِ، اے میرے نبی دے صحابہ او وقت یاد کرو اذ انتم قلیل، جس وقت تساں بہت تھوڑی تعداد دے اندر آئے، مستضعفون فی الارض، زمین دے اندر تساں کمزور سمجھے ویندے آئے، تخافون ان یتخطفکم الناس، اور تانوں خوف ہوندا آئی کہ تھائیں لوگ تانوں اچک نہ گھنن، لوگ تواڈے تے حملہ کر کے تواڈا نا نشان نہ ختم کر دین۔ تھوڑی تعداد دے اندر تساں مسلمان موجود ہے، طاقت بھی تواڈے کول کوئی نہیں۔ فآواکم، ود اللہ پاک نے تانوں ایک بہترین ٹھکانہ عطا فرمایا، مدینہ منورہ دا علاقہ تانوں عطا فرمایا، مدینہ دے اندر پہنچ کے تے تساں اپنا ایک مرکز بنایا مسلمانہ نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس مرکز دے اندر پہنچ کے اسلام دا نظام نافذ کیتا، وت اس مرکز دے اندر پہنچ کے تساں اپنی طاقت نو مضبوط کیتا۔ فآواکم، اس اللہ
نے تانوں ایک مضبوط ٹھکانہ عطا فرمایا، وَأَيَّدَكُم بِنَصْرِهِ، اور اللہ نے اپنی مدد دے نال تانوں طاقت بخشی، وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ، اور عمدہ چیزاں دے وچوں تانوں اللہ پاک نے رزق عطا فرمایا، لَعَلَّكُم تَشْكُرُونَ، تاکہ تساں اللہ دا شکر ادا کرو۔ تے اج آیت بندہ دیکھے اساڈے اتے بھی کتنی سادے کاندی پئیے۔ ایک دور آئی کہ برے صغیر دا مسلمان کتنا کمزور آئی، انگریز دا خطرہ، ہندو دا خطرہ، سکھ دا خطرہ، سارے مٹاؤن دے چکر وچ ہیں، ہر وقت خطرہ۔ وقت اللہ پاک نے اسانو اے ملک عطا کر دیتا، اساں اس ملک دے اندر محفوظ ہو گئے اسے، اللہ نے وقت اسانو قوت عطا کی تھی، مدد فرمائی ہر موڑ تے ہر موقع تے اللہ پاک نے، اور اج اساڈا اے ملک مالی اعتبار نال، عسکری اعتبار نال مضبوط ملک ہے۔ اللہ دا احسان ہے کہ کوئی بھی دشمن سارے ملک دی طرف نہیں دیکھ سکدا، کوئی بھی دشمن ہے تو اس دا جواب دیون واسطے اللہ دا فضل ہے کہ سارے کول طاقت موجود ہے۔ تو اے اللہ پاک نے سارے اتے بھی انیار احسان فرمایا۔ صحابہ کرام واسطے اے آیت نازل ہوئی، لیکن اج دے دور دے اندر سارے اتے بھی اے آیت انیار صادق پیاندی ہے۔ وقت اگلی آیت دے اندر اللہ پاک نے صحابہ نو ایک حکم دیتا، اور یہ حکم سارے واسطے بھی لاگو ہوندا ہے، یا ایھا الذین آمنو، اے مومنو، لا تخونوا اللہ والرسول، اللہ دے نال خیانت نہ پے کرائے اور اللہ دے رسول دے نال بھی خیانت نہیں کرنی۔ اے نبی دے صحابہ، تسا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے بیعت ہو کے تے ایمان قبول کیتا ہے، تسا اللہ دے نبی دے نال وعدہ کیتا ہے، اسا اللہ دا ہر حکم مننا ہے، اللہ دے نبی دے حکم نو مننا ہے، اللہ دے نبی دے طریقے تے چلنا ہے، اللہ دے نبی دے حکم نو مننا ہے، اسا اپنی ساری خواہشات نو چھوڑ دینا ہے۔ اے اللہ دے نبی دے جانسار صحابہ، ہن اللہ پاک نے تانوں طاقت بھی عطا کر دیتی ہے، تانوں مرکز بھی عطا کر دیتا ہے، تانوں حکومت بھی عطا کر دیتی ہے، شان و شوکت بھی تانوں مل گئی ہے، خبردار رہنا ہے، ہن تساں اللہ دے نال بھی خیانت نہیں کرنی، اللہ دے نبی دے نال بھی خیانت نہیں کرنی، جیڑا وعدہ کیتی کھلوتے اس نو پورا کرنا ہے۔ اور انیار اے حکم اج سارے واسطے بھی ہے، اساں سارے دے سارے مسلماناں واسطے، کہ اللہ پاک نے اسانو اے ملک عطا کیتا، اسلام دی بنیاد تے ملک بنا۔ اس وقت دے مسلماناں نے جس وقت اے ملک بنایا آئی، قربانیاں دیتیاں، جانا قربان کیتیاں، عزتاں قربان کیتیاں، مال دولت اور گھر بار قربان کیتے۔ کیوں قربان کیتے؟ اسلام دی خاطر۔ اسانو ایک ملک مل سی جس دے اندر اسلام ہو سی۔ تا اے مومنو، اللہ دے نال جڑا تہاڈا وعدہ ہو چکا ہے، اللہ دے نبی دے نال وعدہ ہو چکا ہے، اس دی خیانت نہیں کرنی، خیانت نہیں کرنی، بلکہ اپنے اس ملک دے اندر اسلام نو جاری کرنا ہے، اپنے اس ملک دے اندر اسلام دے نفاذ دی کوشش کرنی ہے، کہ اسلام دی بنیاد تے بنایا ملک، اس دے اندر اسلام جاری ہوئے، اسلام دی بنیاد تے بنے ہوئے ملک دے اندر اسلام دا چرچا ہوئے تے اسلام دا غلبہ ہوئے۔ اور ہر مسلمان جیڑا کلمہ پڑھدا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ہر مسلمان اللہ دے نال وعدہ پیا کریندا ہوندا ہے، اے اللہ میں تیرے نال وعدہ پیا کرینا، الہ تینوں مننا ہے، تیرے تو علاوہ الہ کوئی نہیں، تا میں حکم بھی تیرے مننے، تیرے مقابلے دے اندر کسی دا حکم بھی میں نہیں مننا، تیرے مقابلے دے اندر کسی دے حکمانوں میں کوئی حیثیت نہیں دیونی، تیرے حکم مقدم ہونے، تیرے احکامات میرے جسم تے لاگو ہونے۔ محمد الرسول اللہ، اے اللہ میں تیرے نال وعدہ کرینا، تیرے پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی رسالت دا میں اقرار پیا کرینا، تیرے حکم منے ساں اور طریقہ ہوا اختیار کرے ساں جیرا تیرے نبی دا دسویا ہو سی۔ اللہ دے حکم مننے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے چلنے، اے ہر مسلمان وعدہ کریں دے اللہ دے نال، لیکن اساڈے وعدہ دی حالت کہ ہے
ایک پاسے صحابہ دا ایمان ہے، اللہ دے نبی دے حکم پیچھے اپنی جانا تک قربان کر رہے ہیں، اور ایک طرف ساڈا ایمان کے ہے کہ اج دے دور دا ساڈا مسلمان سنت نو چھوڑیندا ہے، اور کیوں چھوڑیندا ہے؟ سنت سمجھ کے چھوڑیندا ہے۔ فلانی چیز کر گئن بھائی، فلانی شے تے عمل کر گئن، خیر بھائی وہ سنت ہے، یعنی سنت نو سنت سمجھ کے چھوڑ دیتا ویندا ہے، سنت دی کوئی حیثیت نہیں سمجھی ویندی، اور وہ صحابہ ہن کہ سنت نو سنت سمجھ کے تے اختیار کرنے ہیں کہ ایک کام تا میں ضرور کرنا ہے، کیوں؟ اس واسطے کہ سنت ہے۔ ایک روایت آندی ہے حضرت حذیفہ بن الجمان رضی اللہ تعالی عنہ، جنگ دا موقع ہے اور مسلمانہ دے لشکر دے امیر نے انہوں بھیجا کہ جنگ تو پہلے کافراں دا جڑا لشکر دا سردار ہے اس کو ونجو اور اس نو ون کے اسلام دی دعوت دے آؤ، کیونکہ جنگ بعد چونی ہے، پہلے اسلام دی دعوت اس نو مل ونجے، ہو سکتا ہے اسلام قبول کر گنے جنگ دی نوبت ہی نہ آوے۔ جیلے پہنچے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں کھانے تے بلایا، کھانے تے بیٹھے اور لقمہ انہاں دے کولو تلے ڈھا پیا۔ لقمہ تلے ڈھا پوے اگر ناپاک جہاں تے نہیں ڈٹھا، پاک جگہ ہے، مٹی وغیرہ لگ گئی ہے تو اس نو صاف کر کے پونج کے تے کھا چھوڑنا، یہ بھی سنت ہے۔ اساں اس نو حیثیت ہی کو نہ دیں دے کہ عام جی چیز ہے، خیر ہے۔ اور انہاں صحابی دا کتنا ایمان کہ لقمہ تلے ڈٹھا ہو چاہ کے کھاؤن لگے، ایک بندے نے منع کیتا کہ اے سرداراں اور بادشاہاں دی محفل ہے، تلو لقمہ چاہ کے کھاسو، اے جے بندے نو بہوں گھٹیا سمجھینن کہ فلانا اتنا بکھا ہے جو تلے سوڑا ڈٹھا ہے تے اس نو بھی نس چھوڑا، اے بہوں گندا سمجھے سن، چھوڑو پرے۔ انہاں کیا فرمایا؟ انہاں فرمایا اترک سنت حبیبی لہؤلاء الحمقاء، کیا میں انہاں بے وقوفاں دی وجہ تو اپنے محبوب دی سنت نو چھوڑ دیواں؟ اتنا ایمان انہاں دا کہ اے معمولی جی ایک سنت کھانے دے معاملے دے متعلق جیری اج اساں مسلمان معمولی سمجھنے ہاں، سنت تا سنت ہوندی ہے، معمولی دا سوال ہی کوئی نہیں ہوندا، ہر سنت دا بڑا مقام ہے۔ تو او صحابہ سنت نو سنت سمجھ کے اختیار کرنا لے، اور اج دے اساں مسلمان سنت نو سنت سمجھ کے چھوڑنا لے کہ خیر ایک کام سنت ہے، اس نو نوی کراں تا کوئی مسئلہ کوئی نہیں۔ تو اللہ پاک دے نال اساں جے لے کلمہ پڑھ دیاں تا یہ وعدہ پہ کرنے ہونے ہیں، اے اللہ اساں تیرے حکم منساں، تیرے نبی دے طریقے دے چلساں۔ اے ملک بھی بنایا گیا آئی تا اسی بنیاد تے، کلمے دی بنیاد تے کہ اے اللہ تیرے اسلام دے نا تے ایک ملک بنے دے پیاں، اس دے اندر تیرے احکامات نو جاری کرساں۔ لیکن آج دے سارے مسلمان دا کتنا زوال ہو چکا ہے، ذہنی کتنی پستی ہو چکی ہے کہ صاحب اقتدار بندے او بھی اسلام دی طرف مائل کونن، اور اساں مسلمان جے کھائے وینیاں، اساں بھی اپنی طرفوں جتنا سانو موقع ملے اساں چگ دے کونا، ظاہری طور تے اساں آدھیاں فلانا غلط ہے فلانا غلط ہے، لیکن اساں آپ بھی اتنے کونا جیلے سانو بھی موقع ملدا ہے تاں چھڑیں دے اساں بھی کونا۔ اساری پستی دا ہور اس تو ود کے عالم ہو سکتا ہے کہ اللہ دے گھر مسجداں اور اللہ دے گھراں دے اندر کتنی جگہیں تے چوریاں تھینیاں، اللہ دا گھر ہوئے کوئی چوری دی جگہ ہے، لیکن اللہ دے گھر دیاں چوریاں تھینیاں، اللہ دے گھر دا سامان چوری کر گدا ونجے، سارے معاشرے دے اندر ہونے لے کام ہیں۔ اللہ دے گھر دے اندر بندہ عبادت واسطے آندا ہے، اور اللہ دے گھر دے اندر کئی ایسے لوگ جیلے چپل چوری کرن واسطے آ وڑدن، جیلے جس قوم دی من حیث القوم اتنی ذہنی پستی ہو چکی ہوئے، وقت اس قوم نو یار جھتیاں لگ دیاں ہوندیاں۔ اساں اج تنزلی دے اندر ویندے پیاں، اتنیاں طاقتاں ہون دے باوجود، اتنا سب کچھ ہون دے باوجود، افرادی قوت ہون دے باوجود، مالی قوت، اسلحے دی قوت ہون دے باوجود بھی اساں وڈیاں قوماں دے وچ شمار نہ پے ہوندے، تلے ہی تلے ویندے پیاں۔ کیوں؟ اس واسطے کہ جیڑا اسانو بنیاد اللہ پاک نے دتی ہے، جس چیز دی وجہ تو اللہ نے اسانو عزت دتی ہے اسلام، اساں اس تو پیچھے ہو گئے ہیں۔ جو کوئی سنا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔